اجے پہلا بیان نہیں شروع ہویا تے کرسیاں بھی فول لے سی ہور نویاں کرسیاں دا آرڈر دے رہے ہیں اور ساتھی کھڑے رہے. اجرے چھوٹے مقامی بچے نے بیٹا مہمانہ دا زیادہ حق ہے. اجرے قریب سیانے پنڈ دے بندے بیٹھے بچے نو اٹھا کے اتنے بھیجو مہمانوں نے بیٹھنے دا موقع دیتا جائے. بچیاں نو اٹھاؤ انہوں ادھر میرے قریب بھیجو. دیکھو نا تہاڈیاں بغلاں وچ بیٹھے آ بھائی جوید دے کول بچے بیٹھے انہوں اگے بھیجو سارے نے انہوں بھیجو اگے بھائی جوید کھیل لیا اگے. اجرے مہمان حضرات بزرگ کے کرسیوں سے بیٹھو انہوں نے فون کر رہا اور کرسیاں آ رہی ہیں اور الحمدللہ یہ ساری سالانہ تاریخی کانفرنس ہے اور یہ بڑا ہی مثبت پیغام اور لوگوں تک پیغام پہنچتا ہے. حضرت حافظ یوسف قصوری صاحب تو انہوں پتا ہے کہ شیر ہے اور انہوں نے آج کئی جگہ بیانات ہے. اللہ پاک انہوں دا سفر قبول فرمائے اور انہوں دی قدم قدم تے حفاظت فرمائے. ساڑھے مہمان ہیں اسی زیادہ دیر انہوں دا وقت نہیں لینا چاہنے. بلا تاخیر میں خطاب واسطے دعوت دیاں گا مناظر اسلام شیر اسلام حضرت مولانا حافظ محمد یوسف قصوری صاحب. ذرا بیداری دا ثبوت ہو اور آمد دا استقبال بھی ہونا چاہیے. نعرہ تکبیر ٹلے ٹلے جو نعرہ تکبیر نعرہ تکبیر. شان مصطفیٰ عظمت مصطفیٰ مسلک حق اہل حدیث حضرت مولانا حافظ محمد یوسف قصوری صاحب. السلام علیکم ورحمت اللہ وبرکاتہ. بابا جی آواز کھولنی ہے تے ڈبلنگ تے ایکو بند کرنا. الحمدللہ وحدہ والصلاة والسلام علی من لا نبی بعدہ. الحمدللہ حمدا کثیرا طیبا مبارکا فی غیر مکفی ولا مودع ولا مستغنا عنہ ربنا. اللہم صلی علی محمد وعلا آل محمد صلی اللہ علیہ وسلم کما صلیت علی ابراہیم وعلا آل ابراہیم انکا حمید مجید. اللہم بارک علی محمد وعلا آل محمد صلی اللہ علیہ وسلم کما بارکت علی ابراہیم وعلا آل ابراہیم انکا حمید مجید. سبحانک لا علم لنا الا ما علمتنا انک انت العلیم الحکیم. ربی اشرح لی صدری ویسر لی امری واحلل عقدۃ من لسانی یفقہوا قولی. رب زدنی علما. اما بعد فاعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم من ہمزہ ونفخہ ونفسہ. بسم اللہ الرحمن الرحیم. نون والقلم وما یسطرون ما انت بنعمت ربک بمجنون وإن لک لأجرا غیر ممنون وإنک لعلی خلق عظیم. اور پتر اور بھائیو تھلے انہوں تھلے بٹھاؤ. عن عبداللہ ابن عمرو بن العاص رضی اللہ تعالی عنہما قال انه رأى النبي صلى الله عليه وسلم الموصوف في التوراة ببعض صفته في القرآن إنا أرسلناك شاهدا ومبشرا ونذيرا وداعيا إلى الله بإذنه وسراجا منيرا حرزا للأميين أنت عبدي ورسولي سميتك المتوكل ليس بفظ ولا غليظ ولا سخاب في الأسواق ولا يجزي بالسيئة السيئة ولكن يعفو ويصفى. محبت کے یوں جس نے دریا بہائے دل ان کا بھی چھینا جو سر لینے آئے. بندہ نوازی کے جوہر دکھائے خود کھا کے جوں جواہر لٹائے. خوشی اپنی غیروں کے غم میں بلا دی دیا درد جس نے اسے بھی دعا دی. سامعین محترم ہمہ قسم دی حمد و ثنا تمام قسم دیاں تعریفات تمجیدات تسبیحات تحلیلات اکائی تنہائی یکتائی کبریائی اللہ ملک العلام واسطے جڑا پوری کائنات دا خالق مالک رازق داتا گنج بخش رنج بخش لاجپال غریب نواز غوث اعظم کائنات دے ذرے ذرے دا دستگیر علا کل شیء قدیر فعال لما یرید
नहनु अकरबु इलैहि मिन हब्लिल वरीद इन्ना रब्बी करीबुम मुजीब वहुवल गफूरुल वदूद जुल अर्शिल मजीद। जिदी ज़ात सिफात कमालात दे अंदर कोई शरीक नहीं, अजल तो कल्ला है, अबद तक कल्ला रहेगा और क़यामत के दिन उस कल्ले हुक्मरान दी हुक्मरानी होएगी। दरूदो सलाम इमामुल हरमैन सैयदुस सकलैन इमामुल मुरसलीन रहमतुल लिल आलमीन पूरी कायनात दे सरदार जनाब मुहम्मदुर रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि, जिन्हां नूं आका ना प्यारे उच्ची पढ़ो सल्लल्लाहु अलैहि वालिहि वसल्लम दी ज़ाते अक़दस वास्ते अल्हम्दुलिल्लाह ये सालाना कॉन्फ्रेंस जो कि हर लिहाज ना अल्हम्दुलिल्लाह कामयाब और कामरान है। मैं अपने भाई यहिया साहब, असद साहब और तमाम रुफाका जिन्हों ने इंतज़ाम एहतमाम किया सब नूं मुबारकबाद देना। अल्लाह इस कॉन्फ्रेंस नूं साडे सारियां दी कामयाबी दा सबब और जरिया बनाए और साडे भाई मुहम्मद यहिया साहब दा इंतज़ाम एहतमाम करना अल्लाह अपनी बारगाह कबूल करके क़यामत के दिन अल्लाह नबी दे हाथ चो हौज़े कौसर दा पानी नसीब फरमाए। उची कह दियो आमीन। मेरे ज़िम्मे पैगंबर दी सीरत दा मजमून लगाया गया है, अखलाक भी रहमत भी कि आप एक रहीम नबी भी ने, आप दा अखलाक भी पूरी कायनात विचों आल है, आप दा किरदार पूरी दुनिया विचों बाल है और सीरत दे हवाले ना रबीउल अव्वल दे महीने दे अंदर बिलखसूस कॉन्फ्रेंसा हुंदियां ने और ये अल्लाह दा बहुत बड़ा करम है मसलक अहले हदीस से कि सिर्फ रबीउल अव्वल दे महीने दे अंदर ही असी कॉन्फ्रेंसा नहीं करांदे बल्कि पूरा साल सीरतुन नबी सल्लल्लाहु अलैहि वसल्लम दे हवाले ना, खत्मे नबूवत दे हवाले ना, सीरत इमामुल अंबिया, सीरत इमामुल हुदा, सीरत रहमतुल लिल आलमीन, मुख्तलिफ अलकाबात दे उत्ते नबी दे औसाफ दे उत्ते कॉन्फ्रेंसा पूरा साल चलदियां ने। अल्हम्दुलिल्लाह सुम्मा अल्हम्दुलिल्लाह। ये सिर्फ आज ही कॉन्फ्रेंस नहीं, इथों मैं तकरीर करके जाके डसके करनी है, उत्थे भी कॉन्फ्रेंस है, उत्थे आखिरी तकरीर करके सुबह 3 बजे मैं जाके टोके वाले चौंक करनी है, उत्थे भी सैयदुल कौनैन कॉन्फ्रेंस है। इस तरह एक एक शहर के अंदर अज कई कई जगह ते प्रोग्राम ने। मेरे तो बाद इंशाअल्लाह कारियुल कुरान हजरत मौलाना कारी अहमद हसन साजिद साहब हाफिज़ाउल्लाह मगरब तो बाद करके आ रहे हैं, इत्थे करनी है, फिर लाहौर जाना है उन्होंने भी। तो इस तरह एक एक राज्य कितने प्रोग्राम ने, लेकिन सब सीरत के हवाले नाल। और मैं इंशाअल्लाह ताला अखलाक दे मुकद्दस मौजू ते नबी दा अखलाक कैसा है, पैगंबर अलैहिस्सलाम दा किरदार और गुफ्तार कैसी, अखलाक दा ताल्लुक दो चीज़ां दे नाल है, तवज्जो मेरे वाल रखनी है। एक अखलाक दा ताल्लुक बंदे दे किरदार दे नाल है, एक अखलाक दा ताल्लुक बंदे दी गुफ्तार दे नाल है। बंदा जिन्ना मिठा बोलेगा, जिन्ना बड़ियां दा अदब करेगा, बाबा जी, चाचा जी, या अपने बाप नूं कहंदा अब्बू जी, जी जी करके वड्डियां दा अदब करेगा, लोग कहणगे इस नौजवान दा अखलाक कितना अच्छा है। अगर किसी नौजवान दा किरदार अच्छा होएगा, किसी बंदे दा किरदार मुआशरे च अच्छा होएगा, उहदे मुतल्लक भी कहा जाएगा बंदा बहुत अच्छा है, दा अखलाक बड़ा अच्छा है। लेकिन एक गल याद रख लो समाने वालियो, दुनिया के अंदर जमीन की धरती ते एक हस्ती ऐसी है जिहड़ी किरदार के लिहाज ना भी अल है तो गुफ्तार के लिहाज ना भी अल है। जिदे किरदार जैसा कायनात च किसी का किरदार नहीं, जिदी गुफ्तार जैसी कायनात च किसी की गुफ्तार नहीं। तवज्जो है ना सारिਆਂ दी माशाअल्लाह, वो बोलो तो सही, अजे तो पहली तकरीर है, हुणे ही सौ गए हो। खैर हुण किरदार कितना अल है। नबी अलैहिस्सलाम ने सब तो पहले सफा दी पहाड़ी ते चढ़ के ना अपना किरदार पेश किया,
تبلیغ دا آغاز بعد چ کیتا ہے. پہلے کیا مکے والے اپنے نو نہیں کیا, جنہاں نے منیا انہاں نو نہیں آکھیا, اے بیگانیاں نو کیا حل وجدتمونی صادقا او کاذبا. مکے والیو میرا لڑک پن میری جوانی تھوڑے درمیان گزری ہے, تسا منو سچا پایا کہ جھوٹا؟ اگو جواب آیا ما جربناک الا صدقا, تیرے اندر سچائی تو علاوہ کچھ ویکھیا ہی نہیں. فرمایا منو سچا مان دیو جی ماننے ہاں, صادق الامین مان دیو جی ماننے ہاں. فرمایا پھر میں ایک گل کراں وہ بھی منو گے؟ اگر میں کہاں کہ ہے صفا پہاڑی دی بیک سائر تو لشکر تھوڑے تے حملہ کرنا ہے, مان لو گے؟ جواب آیا مان لاں گے. فرمایا بغیر ویکھن تو ہی. اگو جواب آیا ساڑیاں آنکھاں دھوکھا کھا سکدیاں نے, محمد تیری زبان جھوٹ نہیں بول سکتی. وہ فرمایا ہی نہیں اعتماد ہے تھانوں میرے تے؟ جی نہیں. فرمایا پھر میں ایک گل کراں گا وہ بھی سچی جے, وہ بھی جھوٹ نہیں. کرو جی کی گل ہے؟ فرمایا قولوا لا الہ الا اللہ تفلحوا تملکون العرب والعجم. مکے والیو لا الہ الا اللہ کہہ دیو تسی فلاح پا جاؤ گے, عرب و عجم دے مالک بن جاؤ گے. جدوں میرے تیرے پیر و مرشد نے لا الہ دی للکار صفا دی چوٹی تے پر چڑھ کے ماری تے اے جڑے پہلو کہندے تن تو صادق الامین ہے, تیرے ورگا سچا کوئی نہیں. اے ان کی کہن لگ پے نے انہم کانوا اذا قیل لہم لا الہ الا اللہ یستکبرون ویقولون ائنا لتارکو آلہتنا لشاعر مجنون. کہن لگے معاذ اللہ اس شاعر دے آکھے لگ گئے, اس مجنو تے پاگل دے آکھے لگ کے معاذ اللہ علیہ باللہ اپنے 360 چھڑ دئیے اے دے ایک نو من لئیے. یہ آندہ میرا کلہ ہی سارا کچھ کری جاندہ ہے. اے جنہیں 360 ساڑھے نے یہ سارے مل کے بھی کچھ نہیں کرتے. ان کسے نو آکھو نا اللہ مشکل کشائے, اللہ حاجت روائے, اللہ مختار کلے, اللہ لاجپالے. پتہ کیا آدھنے وابی ہے دے آنکھیں نہ لگی تے ہونتے لگ جو سارے دربار پانی جی ڈوب گئے نے, بول دے نہیں او ہونتے لگ جو. اور سلطان باہو دے دروازے دے کیوں نہ بوریاں رکھیاں نے اندر پانی نہ ورجے. یہ جڑے پانی نہیں روک سکتے تینوں اولاد کیویں دے سکتے نے؟ وہ بولو جڑے اپنا دفاع آپ نہیں کر سکتے. ساڈے پسرور نا گلو شاہ دی منڈی لگ دی ہے, اوتھے 88 دے وچ نا ہڑ آ گیا, 1988 دے وچ نا ہڑ آ گیا. ماشاءاللہ آج تے ٹوپ ہی بڑا اخیر ہے بھائی. سبحان آئی تو کرنی والے لگن اور توجہ ادھر میرے حال ساڑھے نا اتھے گلو شاہ دی منڈی پانی وڑ گیا. مولانا عبدالحسیم صاحب پانی وڑیا 1988 جدو سراب آیا. وہ لوکاں دے ڈنگر روڑ رڑ گئے, جلیبیاں بھی تر گئیاں. تے بابے نے بڑا نقشہ کھچیا, انہیں کہا گلو شاہ تو نہ مراداں منگینی او دی اپنی روڑ گئی منڈی نی, پانی وڑ گیا ویچ چکھنڈی نی, انہیں دتیاں دکانہ تار نی ایک دن مر جانا. جدوں ہڑ دیاں کانگاں چڑیاں نی, لڈو پیڑے جلیبیاں تریاں نی, پر بابے ہورا نہ اٹھ گئے. بولیا جنا پر بابے ہورا نہ اٹھ گئے. پھڑیاں نی ڈنگر رڑ گئے سی کئی ہزار ایتے. کنے ہون بھی ڈنگر روکاں دے رڑے نے, پنڈاں دے پنڈ بستیاں دیاں بستیاں صفائی ہستی تو مٹ گئیاں. کئیاں بابیاں دے دربار بھی ٹھٹ کے دریاواں چ ڈگ پہ ڈگے نے کہ نہیں. پھر منو قرآن دی آیت یاد آئی
اتخذوا من دونه آلهة لا يخلقون شيئا وهم يخلقون. فرمایا قرآن آندا ہے نہ کوئی چیز پیدا نہیں کیتی، یہ تے خود پیدا کیتے گئے نے. میرے پیغمبر نے جدوں لا الہ دی للکار پائی، کہن لگے شاعر تے مجنوں دے آکے لگ کے 360 چھڑیے دے ایک نو منیے. آندے نے وقال الکافرون ھذا ساحر کذاب. معاذ اللہ کہن لگے تو تے کذاب ہے، تو تے جادوگر ہے. پہلو کی آندے سن؟ او بولو بھی یار کی آندے سن؟ پہلو آندے سن سچا ہے، تیرے ورگا سچا بندہ کائنات دے اندر کوئی نہیں. پہلو صادق الامین کہندے سن. ہن کیوں جھوٹا کیا ہے؟ ہن کیوں کذاب کیا ہے؟ ہن کیوں جادوگر کیا ہے؟ ہن کیوں شاعر تے مجنوں کیا ہے؟ اور پنڈ والیوں میرے نبی دے کوئی رشتے دے لین دین دا رولا نہیں، صدارت تے وزارت دا رولا نہیں، ووٹاں تے نوٹاں دا رولا نہیں، پیغمبر علیہ الصلوۃ والسلام دی زمین دا رولا نہیں، جائیداد دا رولا نہیں. رولا کی ہے؟ کیوں آکھیا انہوں نے کذاب ہے، جادوگر ہیں؟ اجعل الآلہۃ الہا واحدا. اے رولا جے توجہ ہے جے کوئی نہ. اجعل الآلہۃ الہا واحدا ان ھذا لشیء عجاب. ایک کڈی عجیب گل ہے، تیرے ایک نو منیے تے اپنے اینے بولو بولو اپنے اینے چھڑیے. میں صدقے نبوت دا اعلان کر کے اللہ ایک قوم سو گئی ہے، اس قوم نو تیرے نبی نہ پیار نہیں لگدا پیا. جڑے سبحان اللہ نہیں کہنے چلو سبحان اللہ نہیں جے ہوندی تے انا للہ ہی پڑھی جاؤ، کچھ کرو تے صحیح. میں صدقے نبوت دا اعلان کر کے محمد نے پونڈاں دی کھکر ہلائی. یہ یہودی عیسائی ایرانی تورانی مکی ہاشمی ہندی چینی ملائی بنے سارے دشمن لہو دیتے آئے. پھڑو مارو مارو دہائی دہائی. یہ ساڑے علاوہ دا بے ادب جمعہ لئی پھر دا ایکو خدا دی خدائی. ہن انہوں نے کیا لے شاعر مجنون. عرشاں تو آواز آؤں دیئے سونیا جواب تسا نہیں دینا، جواب میں دینا ہے. انہوں نے کیا لے شاعر مجنون، اتو آواز آؤں دیئے نون. انہوں نے کی کیا لے شاعر مجنون، اللہ دینے نون والقلم وما یسترون ما انت بنعمت ربک بمجنون وإن لک لأجرا غیر ممنون وإنک لعلی خلق عظیم. نون سونے مینو دعا دی قسم ہے اور رب نو حق اصل ہے مخلوق چو جدی چاہے قسم چکے پر تو ہی نہ کیا کرو منو دودھ پتر دی قسم ہے یا منو بے بے اللہ رکھی دی قسم ہے. وہ بول دے نہیں کئی پیران دی قسمہ چکی جاندے نے. نہیں، اللہ دی ذات اور صفات تو علاوہ مخلوق چو کسے دی قسم اٹھانا شرک ہے. اللہ نو حق حاصل مخلوق چو جدی چاہے قسم چکے. اللہ فرمان دینے والشمس وضحاہا، پھر کہہ دیو والشمس وضحاہا والقمر اذا تلاہا والنہار اذا جلاہا واللیل اذا یغشاہا والسماء وما بناہا والارض وما طحاہا ونفس وما سقط. اللہ فرماندے نے والتین
والزیتون وطور سینین وہذا البلد الامین. کتے اللہ فرماؤندے نے لا اقسم بہذا البلد. کتے اللہ فرماؤندے نے والضحیٰ واللیل اذا سجا ما ودعک ربک وما کلا. کتے اللہ فرماؤندے نے یاسین والقرآن الحکیم انک لمن المرسلین علی صراط مستقیم. یہ تھے اللہ فرماؤندے نے نون ترجمے وال غور کرے نون سونیا منو دوات دی قسمیں والقلم منو قلم دی قسمیں ما یسترون جیڑی 17 بن کے لکھ دی ہے. اے آندے نے تو مجنو ہے ساڑی قلم نے مجنو لکھیا بھی نہیں تے اسی تھوانو مجنو آکھیا بھی نہیں. ما انت بی نعمت ربی کا بی مجنون. اسی تھوانو مجنو آکھیا بھی نہیں مجنو لکھیا بھی نہیں. سونیا جڑے مجنو تے پاگل ہوندے نے انہاں دیاں نیکیاں دے مول پیندے ہی نہیں. وَإِنَّ لَكَ لَأَجْرًا غَيْرَ مَمْنُونَ. اسی تھانو اجر اینا دیاں گے جڑا کدی مکے گا ہی نہیں. کیوں؟ وَإِنَّكَ لَعَلَىٰ خُلُقٍ عَظِيمٍ. کیونکہ تسی خلق عظیم دے پہ کرو. توجہ ہے جے سارے ہیں سب تو پہلو بندے دے اخلاق دا پتہ ہو دی بیوی کو کرو. بول دے نہیں. کئی بندے باہر بڑے چنگے ہوندے نے تے کار گال اتھوں کر دے نے ترجمہ بھی نہیں کر دے. اس رہی ہے نا. اگلے دن ایک جلسے دے میں گیا کہ چھوٹی جی بچی ہے کہنے لگی پسروری صاحب میری ماما دیئے دادا ابو کار سے گالا بڑیاں کر دے نے. یہ دے متعلق بھی یہ بیان کرے آج. تھانو پتہ ہے دادے ابو اکثر جڑے نے ماشاءاللہ ہوندے نے مسیتے مولوی انہاں کو تنگ ہوندا ہے گھر انہاں دے گھر دے تنگ ہوندے نے. اس طرح ہی ہے نا. گھر تیری زبان اچھی نہیں باہر جنی بھی اچھی ہے کدا اچھا ہے. بیوی نو گالیاں دینا چھوٹی چھوٹی گل تو بیوی نو چڑکنا گالیاں دینا مارنا. جاؤ آمینہ دلال جی دی سیرت دا جلسہ ہے انہاں دا پتہ کریے نا. حضرت اماں جی عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہ فرما دیا نے نبی نے پوری زندگی کسے بیوی نو چڑکیا بھی نہیں کسے بیوی نو چند بھی نہیں ماری. ہون تسی اپنا اندازہ لاؤ نا. اس قسم دے اس معاشرے چ واقعات ہوندے نے خدا دی قسم کھا کے کہنا بندہ توبہ توبہ کر جاندے. آئیے ذرا غور کیجئے چھوٹی چھوٹی گل تو چڑکنا ہے مارنا ہے. نبی دیاں بیویاں دی شہادت تے گواہی ویکھ لے. حضرت اماں جی عائشہ صدیقہ فرماندیاں نے پوری زندگی نبی نے کسے بیوی نو چڑکیا نہیں کسے بیوی نو چانڈ نہیں ماری کسے نہ گسے نہیں ہوئے. گل سننے والی ہے جدو ساریاں امہات المومنین کٹھیاں ہو گئیاں کہنے لگیاں کیسو کسرا دیاں عورتاں انہا زیور پاندیاں نے سانو بھی چاہیے تھا آج نبی پاک کون گے اسی مطالبہ کرانگیاں. اللہ دے رسول تشریف لے آئے ویکھیا ساریاں بیویاں کٹھیاں ہوئیاں نے. آقا فرماندے نے خیر تے ہے آج کٹھیاں ہو. اللہ دے رسول کچھ نہیں فرمایا نہیں جدو تسی کٹھیاں ہو جو کچھ نہ کچھ تے ہوندہ ہے. بول دے نہیں پھر بیبیاں کٹھیاں ہوندے ہوئے کچھ نہ وہ بولو بھی کی ہویا جے ہے کیوں پائی آیا کچھ نہ کچھ تے ہوندہ ہی ہے نا. اللہ اکبر. اماں جی عائشہ صدیقہ فرماندیاں نے سونیا اینا نہیں دسنا تے میں دس دینی ہے. اسی آج کٹھیاں ہوئیاں وہاں کیسرو کسرا دیاں عورتاں انہا زیور پاندیاں نے سانو بھی چاہیے تھا آخر اسی بھی نبی دیاں بیویاں وہاں. آقا فرماندے نے او محمد دا کرتے دنیا دے مال دا مطالبہ میں ایک مہینہ تھوڑے کراچ نہیں ہونا. کسے بیوی نو نہیں چڑکیا نہ گالی دیتی ہے نہ مارے ایک مہینہ نہیں ہونا. تے مہینہ کتے گزاریا اما عائشہ دے حجرے دے اتے ایک حجرہ سی اتے گزاریا. 29 دن گزرے نے جگہ دے پیر تشریف لے آئے
تو واہ ماں عائشہ میں تیری محبت تو بھی جگ وار دیا. سبحان اللہ. ماں عائشہ مومنہ دی ماں ہے. اما عائشہ نو کسی نے کیا نا حافظ صاحب ماں جی تھانو فلانا بندہ ماں نہیں مندا, اما فرما دیا نو ٹھیک کہندا میں مومنہ دی ماں وا میں کافراں دی ماں نہیں. وازواجہ امہاتہم نبی دیاں بیویاں مومنہ دیاں ماواں نے. جڑا مومن ہے او دی عائشہ ماں ہے, جڑا مومن نہیں او دی عائشہ ماں نہیں. جے زمین دی دھرتی تے ابو بکر مومن نہیں, میں کسے نو زمین تے مومن منتا ہی نہیں. اگر صدیق مومن نہیں میں کسے نو مومن نہیں مانتا. دیکھ لینا اما جی عائشہ صدیقہ آقا جے گھر آئے نے تے ماں جی فرما دیا نے اللہ دے رسول تسی فرمایا سی میں مہینہ نہیں ہونا, اج تے 29 دن ہوئے نے. ہوئے ادو کوئی ڈائری بھی نہیں سی تے کدے تاریخ بھی نہیں ویکھی دی, لیکن ماں عائشہ دی محبت ویکھو کنی ہے. آقا فرما دے نے عائشہ پریشان نہ ہو, عربی مہینے 29 دنوں دے بھی ہوندے نے. ماں عائشہ دا بستر ہے, جبریل آ گیا, محبوب جی اللہ جی آندے نے اینا بیویاں نو کہہ دیو اگر تھانو مالو منال چاہید ہے مال لیندیاں جاؤ نبی دے گھر چوں نکل دیاں جاؤ. اگر آمینہ دا لال چاہید ہے دنیا دا مال نہیں ملے گا. اللہ اللہ آقا فرما دے نے عائشہ تو بھی باپ ابو بکر نہ جا کے مشورہ کریا تینو مال چاہید ہے کہ آمینہ دا لال چاہید ہے. ایک کتاب التفسیر ہے صحیح البخاری ہے. تے اماں جی نے جڑا جواب دیتا ہے کمال کر چھڑی. اماں جی فرما دیا نے محبوب جی ایک گل دا جواب دے دیو, قرآن حدیث سنن تو بعد میں باپ ابو بکر دے دروازے تے مشورہ کرن جاواں گی, میرا ایمان سلامت رہ جائے گا. آج میں تینوں اینا عید میلاد نہیں نبی دی سنت ایدہ وجود کوئی نہیں, تو گالا کرنے. 12 ربیع الاول دا جلوس پیغمبر دی سنت نہیں, کسے صحابی دا طریقہ نہیں. قیامت دا دن ہوئے گا, میدان محشر بپا ہوئے گا, اللہ کہیں گے آج جڑے ربیع الاول چ جلوس کر دے رہے نے ہاتھ تے چکو ذرا, تے صدیق ہاتھ چکن گے نہیں, وہ بولو تے صحیح نہیں, ابو بکر صدیق ہاتھ چکن گے نہیں, حضرت عمر فاروق چکن گے نہیں, حضرت عثمان و علی نہیں, طلحہ زبیر نہیں, تابی نہیں, تبا تابی نہیں, حضرت امام بخاری امام مسلم نہیں, پیر عبد القادر جیلانی حضرت علی حجویری حضرت امام ابو حنیفہ اگے آئیو مولانا احمد رضا نہیں, بریلوی نہیں, انہیں بھی نہیں جے چکنا کیونکہ 1938 پہلا جلوس سے لاہور انارکلی نکلے ہے, 1920 مولانا احمد رضا خان صاحب فوت ہو گئے نے, انہیں بھی نہیں چکنا. چکے گا کون عنایت اللہ قادری چکے گا, شاہ من نورانی چکے گا, نور اللہ توکلی چکے گا. جنہ پیغمبر دی سنت چ بدعت دی ملاوٹ کی تھی اونا دا شمار عنایت اللہ قادری نہ ہوئے گا. میں نبی دی سنت نہیں سمجھی, میں بدعت سمجھی ہے. جتھے ابو بکر دا شمار ہوئے گا ابو بکر دے نال اہل حدیث بھی ہوئے گا. زندہ آباد, زندہ آباد, زندہ آباد, زندہ آباد. تیرا شمار ہوئے گا. اے ابو لہب نے لونڈی آزاد کی تھی سویبہ, تبت یدا ابی لہب و تب ما اغنا عنہ مالہ وما کسب سیصلی نارا ذات لہب وامرأتہ حمالۃ الحطب فی جیدہا حبل من مسد. جتھے ابو لہب جائے گا اتھے یودی سنت عمل کرنے والے بھی. بولو بولو, نبی علیہ السلام دی پیدائش جیڑی ہے پیدائش
او دے دن دا تعین صحیح سند دے نال کوئی نہیں، سوار دا دن موجود ہے، تاریخ دا تعین کوئی نہیں۔ آئیے ذرا غور کیجئے نا، سوار دے دن نبی نے پوری زندگی روزہ رکھیا ہے، جدن روزہ ہوئے ادن عید نہیں ہوندی، جدن عید ہوئے ادن روزہ۔ آئیے ذرا غور کیجئے، آیا کہ ربیع الاول نبی دی 63 سالہ زندگی چ آیا کہ نہیں؟ 12 ربیع الاول بولو، آیا نا؟ ابو بکر صدیق دی 2 سالہ خلافت آیا کہ نہیں؟ حضرت عمر دی 10 سالہ خلافت آیا کہ نہیں؟ حضرت عثمان دی 12 سالہ خلافت آیا کہ نہیں؟ حضرت علی دی 5 سالہ خلافت آیا کہ نہیں؟ آئیے میرے پیغمبر تو بعد نبی دے نواسے حضرت انس حضرت حسن 39 سال زندہ رہے، 39 مرتبہ 12 ربیع الاول آیا ہے۔ حضرت حسین 50 سال زندہ رہے، حضرت حسین دی زندگی 50 مرتبہ آیا ہے۔ حضرت اماں جی عائشہ صدیقہ نبی دی وفات تو بعد 47 سال زندہ رہی، 47 مرتبہ دن آیا ہے۔ حضرت ابو ہریرہ بھی 47 سال زندہ رہے۔ آنا نبی دے آخری صحابی حضرت ابو طفیل عامر بن واصلہ نبی دی وفات تو بعد مکے دے اندر 99 سال زندہ رہے، 110 ہجری فوت ہوئے۔ انہاں دی زندگی چ 99 مرتبہ دن آیا ہے۔ اگر کسی صحابی نے منایا ہے سانو دسو، بول دے نہیں، بولو بولو۔ آئیے ذرا غور کیجئے، توجہ میرے وال، میں جڑی گل کرنا چاہنا آمینہ دلال جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم۔ حضرت اماں جی عائشہ صدیقہ فرماندیاں نے سونیا قرآن حدیث سنن تو بعد میں باپ ابو بکر دے دروازے تے جاواں گی، میرا ایمان سلامت رہ جائے گا، اے ہی میرا مسلک منہج ہے، میں تینوں قرآن حدیث سنانا۔ کیوں کہنا ہے؟ میں اپنے مولوی نہ مشورہ کر کے دساں گا حدیث مننی ہے کہ نہیں؟ کیوں کہنا ہے؟ دنیا چی کوئی ہستی ہے جدی بات آ جائے بغیر سوچن تو مننی ہے، بغیر سوچن تو وہ صرف نبی دی ذات ہے۔ میرے پیغمبر نے کسے بیوی نو چڑکیا نہیں، تو بھی نہ چڑکیا کر، نہ بیوی نو ماریا کر۔ کنے واقعات پیش آؤندے نے، ویاہ کے بچی نو کھڑے ہے جا کے انہوں قتل کر دیتا جاندہ ہے، اور بڑے بہیمانہ طریقے دے نال قتل کیتا جاندہ ہے۔ اکثر و بیشتر واقعات موجود نے، لیکن میری ایک گل نوٹ کر لو نوجوانو، اگر کسے دی بہن نو کسے دی بیٹی تے ظلم کریں گا، ایک وقت آئے گا تیری بیٹی بھی دجے کر جانی ہے۔ جس ٹوپے دینا ہی اس ٹوپے لین واسطے تیار ہو جا۔ تو کسے دی بیٹی تے ظلم کر کے آکھیں گے میں آرام نہ بہ جا تے منو بڑا سکون ہے، ورکہ ہی پاڑ شڑ۔ جیڑی ویاہ کے آندھی ہوئی تے کسے دی بیٹی ہے، کسے دی بہن ہے، تیری بہن کسے دے گھر نہیں جانی۔ آمینہ دلال دی سیرت ویکھ لے۔ دوجے نمبر تے اگر بندے دی سیرت تے کردار اخلاق دا پتہ کر، او دے نوکر کولو کرو، خادم کولو۔ ان فیکٹریاں دے مالک بھی وچ بیٹھے نے، بیٹھے نے کہ نہیں؟ بولو دے صحیح۔ دکاندار بھی بیٹھے نے، ملازمانہ کیویں دا سلوک کرنے آیا کہ نبی علیہ السلام نے ایویں سلوک کیتا ہے؟ پیغمبر دا ایک خادم ہے، نوکرے دا نام ہے حضرت انس رضی اللہ تعالی۔ حضرت انس نو انس دی ماں نے رب کو لو منگ کے لیا سی، اللہ منو بیٹا دے انو تیرے نبی دی خدمت واسطے وقف کر دیا گی۔ منگیا ہی نبی دی خدمت واسطے وے۔ میں کیا انس تیری عظمت دے کیا کہنے، تیری شان دے کیا کہنے کہ تینو تیری ماں نے نبی دی خدمت واسطے منگ کے لیا۔ جدو نبی علیہ السلام ہجرت کر کے مدینے آئے، بڑے بڑے مالدارہ نے تحفے پیش کیتے، انس دی ماں ام سلیم آئیاں، حضرت انس رضی اللہ تعالی عنہ نو لے کے آئیں، اللہ رسول ہے میرے کو چھوٹا جا بچہ ہی ہے، اس بچے نو قبول کر لو، تھوڑی خدمت کرے گا۔ پھر 10 سال طویل برس نبی دی خدمت کی تھی۔ پوچھیا انس کیسا پایا؟ فرمایا 10 سال چ کدی اوف بھی نہیں آکھیا۔ اوف جیڑا عربی زبان دا سب تو کم تر لفظ ہے، کٹیا لفظ ہے۔ فرمایا کدی نبی نے اوف بھی نہیں آکھیا۔ دوسری بات، اوے انس کہہ کے بھی نہیں بلایا، اوے اڑا گل سن، یہ بھی نہیں کیا۔
حضرت انس آندے نے مٹی دا لوٹا ہی ایک دن پانی لے کے آ رہے ہیں, لوٹا چھٹیا ٹوٹیا تھلے زمین تے ڈگا ٹوٹ گیا. تے آندے نے میں کیا انس تیری خیر نہیں. آندے نے نظر اٹھا کے ویکھیا لوٹے دے ٹوٹن دا پتہ نبی دے چہرے دی سلوٹ تو نہیں لگیا, آقا دی مسکراہٹ تو لگیا. ایتھے 500 تو ملازم مار چڑھ دے نے. اوے دے نہیں فلانے گارڈ نے اپنے مالک نو گولی مار دیتی. کیوں ماری؟ وہ دی زبان چنگی نہیں, گال تو بغیر بولتا نہیں سی. نبی علیہ السلام دے صحابہ نے پوچھا جی کم تعفو عن الخادم, اللہ دے رسول خادم دے کولو غلطی ہو جائے نوکر کولو کنی دفعہ معاف کرنا ہے؟ فرمایا اوفو کل یوم 70 مرہ, 70 مرتبہ بھی تیرے نوکر کو تیرے خادم کو غلطی ہو جاندی انہوں اللہ دی رضا واسطے معاف کر دیا کر. تے اسی تے کدی 7 دفعہ نہیں کیتا, بول دے نہیں. وہ اس طرح ہے کہ نہیں؟ یاد رکھو انہاں تے ظلم کر دیو قیامت نو حساب دینا پینا ہے. اگر اللہ نے انہاں نو تھوڑے متحد رکھے ہے تے انہاں نو بھی اللہ نے حق دیتے نے. جگاں دے پیر نو غریباں نہ انہاں پیار, مسکیناں نہ انی محبت. دیکھو نبی دی سیرت, اللہم احینی مسکیناً وَأَمِتْنِي مِسْكِينًا وَحْشُرْنِي فِي زُمْرَةِ الْمَسَاكِينَ. اللہ منو مسکین کر کے زندہ رکھی, اللہ منو مسکین کر کے ماری, اللہ قیامت دے دن مسکینہ تے غریبہ دے وچوں منو اٹھائی. حضرت اماں جی عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہ فرما دیا نے محبوب جی اللہ نے تھوانو اینا مقام دیتا ہے, اے دعا کی ویدی کرن دے ہو, مسکین کر کے ماری, مسکین کر کے زندہ رکھی, مسکینہ چو اٹھائی. فرمایا عائشہ احب المساکین, تو بھی مسکینہ غریبہ لوکانا محبت کریا کر, وَقَرِّ بِهِمْ انہاں نو اپنے قریب بٹھایا کر, کیونکہ قیامت دے دن مسکینہ نے امیرہ نالوں 500 سال پہلے جنت چ جانا ہے. ایشا تو مسکینہ نو محبت کریں گی, قریب بٹھائیں گی. ان اللہ یقربک یوم القیامہ, قیامت دا دن ہوئے گا دنیا چ ایشا مسکینہ نو تم کول بٹھائیں گی, قیامت نو اللہ تینو اپنے قریب بٹھائے گا. آئیے ذرا غور کیجئے میرے پیغمبر دی سیرت, خادم نے کتنا اچھا سلوک کیتا ہے. آخ حضرت انس فرماندے نے جدو میں آپ دی خدمت کردا آپ میرے واسطے دعا کر دے, اللہم اکثر مالہ وولدہ واتل عمرہ واغفر ذنبہ وادخلہ الجنہ. انس اللہ تیرے مال چ برکت پا دے, اللہ تیری عمر چ برکت پا دے, اللہ تیری اولاد چ برکت پا دے, اللہ تیرے گناہ معاف کر دے. انس اللہ تیرے نام جنت الاٹ کر دے. اے میرے تھوڑے پیر و مرشد علیہ السلام, پوچھو خادم کو نبی دا اخلاق کیسا ہے, پوچھو نبی دیاں بیویاں کو پیغمبر دا اخلاق کیسا ہے. آئیے میں گے چلا, میرے پیغمبر نے پوری زندگی اپنی ذات دا بدلہ کسے کو لیا؟ بولیا جے نا, تے اسی اپنی ذات دا بدلہ کدی چھڑیا؟ وہ بولو کی ہویا جے ہونا, ساڑھے کو 4 پیسے آ جان ساڑھی تاؤن چ گاڈر وڑ جاؤں گے. نہ اسی پہن نو پہن سمجھنے آ, نہ پرا نو پرا سمجھنے آ, نہ یار نو یار سمجھنے آ. نہ اس پیسے دے اتے کبر کریا کر, نہ انہا پیسیاں دے اتے تکبر کریا کر. اور میرے دوستا یہ جوانی جڑی یہ گزر جائے گی, یہ بڑھاپا بھی گزر جائے گا, زندگی 4 دن دی ہے, یہ دے اتے اچھل اچھل کے نہ چلیا کر. میرے بھائیو میرے پیغمبر دی سیرت دیکھو نا, یہ اپنا نہیں بیگانہ ہے, یہ یمامہ دا گورنل سمامہ ہے, انہوں گرفتار کر کے لیا کے مسجد نبوی دے تھمے نہ بن دیتا ہے. کدھر بنے ہے تھمنا؟ صحابہ نے جا کے دسیا اللہ دے رسول یمامہ دا گورنر سمامہ آیا ہے. نبی علیہ السلام آئے, آکڑی گردن چوڑا سینہ, قد کاٹ روب دبدبا, جتنے حکمرانی دے آپ نے ساری پائے جاندے. نبی علیہ السلام نے فرمایا سمامہ کی حال ہے؟ آندھا بن کے پوچھ دیو کی حال ہے, چھڑ کے پوچھو کی حال ہے, چھڑ کے پوچھو کی حال ہے. فرمایا بڑا تیز مزاج آدمی نو کیا دے کچھ نہیں. اللہ رسول کیا کچھ نہیں, ماریا موریا نہیں لیا کے تھمنا ہی بنے ہیں. فرمایا اے دی روٹی میں محمد دے گھر وچوں آئے گی. کوئی پیر ویکھیا جی ایویں دا
وہ بولو تو صحیح ہون تے پیر ماشاءاللہ نے نا اے پیر جتوں ننگدا گیا رنگ لاندا گیا قدم قدم پہ برکتیں نفس نفس پہ رحمتیں جہاں جہاں سے وہ شفیع آسیاں گزر گیا جہاں نظر نہیں پڑی وہاں رات ہے آج تک وہی وہی سار ہوئی جہاں جہاں گزر گیا سبحان اللہ ماشاءاللہ کوئی لے آؤ تو صحیح ماشاءاللہ جے محبت دی بکری بھی چوئیے تو اجازت لے کے چوئیے اما اجازت ہے تجربہ کر لئیے تو جے آج کل دا پیر ہوندا نہ بکری رہندی نہ مائی رہندی وہ بول دے نہیں ان کی ہے قلعہ بھی خالی کلی بھی خالی آمینہ دے لال جنا 7 روٹیاں آئیاں نے ہن نبی دے کرو تے گڑوا ایک دودھ آیا گڑوا دودھ ہے 7 روٹیاں بھی کھا گیا تے گڑوا دودھ بھی پی گیا حافظ ابن حجر آندے نے 7 دوپہر 7 شام 21 روٹیاں 3 گڑویاں دودھ اجے مشرک بدا سی جے کھلا ہوندا تے پھر 42 کھاندا بول دے نہیں 21 روٹیاں بڑی خوراک نبی علیہ السلام آئے سماما ایک دفعہ نظر اٹھا کے ویکھتے صحیح کہیں دے کچھ نہیں سماما دا جا نہیں ویندا بدترین چہرہ تیرا چہرہ بدترین بستی تیری بستی ہے معاذ اللہ علیہ باللہ لیکن ہمیشہ مسکران والا مسکرایا میں کیا سماما تو ویکھیا ہی نہیں جے ویکھ لیندا تے گل او بولو اے گل تو اجے میرا محبوب نہیں ڈٹھا جنوں ویکھیاں چن شرماوے جے او جاوے سیر کرنوں سارا فلک سجایا جاوے جے او رکھے قدم زمین تے ترتی خوش ہو جاوے واہ واہ سونا حسن مہیدہ جدی چال نہ چلی جاوے دیکھو میرا پیغمبر آیا مزمل آیا مدثر توہا آیا یاسین آیا دردی پکھیاں دا ساکی تسیاں دا بن کے رحمت للعالمین آیا سراج آیا منیر آیا بشیر آیا نذیر آیا رب کلیا نور مبین آیا اوہ قسم رب دی پوچھ حسین کو لو کائنات تو ود حسین آیا سبحان اللہ وہ کائنات جو بخاؤ دے صحیح ایویں آندے ہو میں لب کے لیا والے ہونا کتوں جے جا ہے صحیح جے وہ بولو وہ لبن دی گلوڑ ہے بھی نہیں نبی علیہ السلام چلے گئے دوجے تیجے دن پھر آئے روٹی آ رہی ہے سنا سماما آندہ ان تقتل زاد امین وَإِن تُنِمْ لَا مُنَامِن قتل کریں گا تو میرے پیچھے بدلہ لینا لے بڑے نے میں عام انسان نہیں میں یمامہ دا گورنل ہاں تجھے چھڑ دیں گا تیرے احسان دا بدلہ نہیں دے سکاں گا حضرت عمر نے تلوار میں آنچو کھچی لب پھڑ پھڑا رہے نے اکھاں سرخ اشارہ ابرو ہوئے دی گردن ہوئے محمد دے پیر ہو صلی اللہ علیہ وسلم لیکن آقا فرما دے نے عمر رک جائے نو کچھ نہیں کہنا تیسرے روز سرور بیندے آکول نے کیویں سماما تیرے کوڑے جے بولنے اتاتے ویخ کیتیاں اکھی امبولنے اے شہر مدینہ جتے رحمت غفار دی کہندہ سماما جیڑا شہر مدینہ ہے سنا جا نام میرا سڑ جاندہ سینہ ہے تیرے نام تھی منو ڈاڈا ایکینہ ہے شکل نہ بھاوے تیری کال جا ساڑ دی زد ایدی اتے ترس آیا سرکارانو چھڑ دیو انو حکم دے دیتا یارانو
ਵੱਡਾ ਚੌਧਰੀ ਹੈ, ਛੱਡ ਦਿਓ ਬਈ। ਆਂਦੇ ਨੇ ਜੋ ਰੱਸੀਆਂ ਖੋਲੀਆਂ ਨਾ, ਇਹਨੇ ਮਸਜਿਦ ਨਬਵੀ ਚੋਂ ਦੁੜਕੀ ਲਾ ਦਿੱਤੀ। ਉਹ ਦੁੜਕੀ ਸਮਝਦੇ ਹੋ, ਦੌੜ ਲਾ ਦਿੱਤੀ। ਆਂਦਾ ਕਦਮ ਅੱਗੇ ਨੂੰ ਜਾ ਰਹੇ ਨੇ, ਦਿਲ ਉੱਥੇ ਹੀ ਰਹਿ ਗਿਆ, ਦਿਲ ਉੱਥੇ ਹੀ ਰਹਿ ਗਿਆ। ਅੱਗੇ ਖਜੂਰਾਂ ਦਾ ਝੁੰਡ ਆਉਂਦਾ, ਝੁੰਡ। ਮੌਲਾਨਾ ਹਾਸ਼ਿਮ ਰਹੀਮ ਸਾਹਿਬ ਇਧਰ ਮੇਰੇ ਵੱਲ ਵੇਖੋ, ਖਜੂਰਾਂ ਦਾ ਝੁੰਡ ਆ ਜਾਂਦਾ। ਬੜੇ ਬੜੇ ਹੁਕਮਰਾਨ ਵੇਖੇ, ਬਾਦਸ਼ਾਹ ਵੇਖੇ, ਬੜੇ ਬੜੇ ਕਰਨੈਲ ਤੇ ਜਰਨੈਲ ਵੇਖੇ, ਚੌਧਰੀ ਵੇਖੇ, ਸਿਪਾ ਸਲਾਰ ਵੇਖੇ, ਲੇਕਿਨ ਏਡੇ ਹੌਸਲੇ ਵਾਲਾ ਅੱਜ ਤੱਕ ਮੈਂ ਕੋਈ ਨਹੀਂ ਵੇਖਿਆ। ਉੱਥੇ ਖਲੋ ਕੇ ਦਿਲ ਵਿੱਚ ਸੋਚਾਂ ਦੁੜਾਵਦਾ, ਦੁਸ਼ਮਣ ਤੇ ਇੰਜ ਨਹੀਂ ਕੋਈ ਰਹਿਮ ਕਮਾਵਦਾ। ਮੈਂ ਕਰਦਾ ਰਿਹਾ ਸਖਤੀ ਪਰ ਉਹ ਨਰਮੀ ਵਖਾਵਦਾ। ਇਹ ਖੁਲਕ ਗਵਾਈ ਦੇਂਦਾ ਅਹਿਮਦ ਸਚਿਆਰ ਦੀ। ਇਹ ਜੀ ਅਖਲਾਕ ਤੇ ਕਿਆਮਤ ਦੇ ਦਿਨ ਸਭ ਤੋਂ ਜ਼ਿਆਦਾ ਵਜ਼ਨ ਬੰਦੇ ਦੇ ਨਾਮਾ ਮਾਲ ਚ ਉਹਦੇ ਅੱਛੇ ਅਖਲਾਕ ਦਾ ਹੋਣਾ ਹੈ। ਇਹ ਗੱਲ ਯਾਦ ਰੱਖ ਲਓ। ਨਬੀ ਅਲੀ ਇਸਲਾਮ ਦੀ ਹਦੀਸ ਹੈ, ਜਿਹੜਾ ਮੈਨੂੰ ਆਪਣੇ ਅੱਛੇ ਅਖਲਾਕ ਦੀ ਜ਼ਮਾਨਤ ਦਿੰਦਾ, ਮੈਂ ਮੁਹੰਮਦ ਉਹਨੂੰ ਜੰਨਤ ਚ ਮਹੱਲ ਦੀ ਜ਼ਮਾਨਤ ਦੇਣਾ। ਸੁਭਾਨ ਅੱਲਾਹ। ਅੱਛਾ ਅਖਲਾਕ ਸਭ ਤੋਂ ਆਲਾ, ਸਭ ਤੋਂ ਬਾਲਾ ਅਮਲ ਜਿਹੜਾ ਹੈ। ਨਬੀ ਅਲੈਹਿ ਸਲਾਮ ਨੇ ਇਹਦੇ ਨਾਲ ਉੱਚੀ ਗੱਲ, ਆਕਾ ਇਸ਼ਾਰਾ ਹੀ ਕਰਦੇ ਦੀ ਗਰਦਨ ਲੱਜ ਜਾਣੀ ਸੀ, ਲੇਕਿਨ ਹੁਣ ਜਿੰਨੀ ਤੇਜ਼ੀ ਚ ਗਿਆ ਨਾ, ਉਦੋਂ ਦੁਗਣੀ ਤੇਜ਼ੀ ਚ ਵਾਪਸ ਪਲਟਿਆ। आका अलैहिस्सलाम मस्जिद नबवी के कच्चे सिंज बैठे, सामने नजर मारी, सुमामा करा। आका फरमान लगे सुमामा फिर आ गए। सुमामा को पूछो, आंदा जी अपना बना के छड़ के कहीं हो फिर आ गए। क्या असीरी है, क्या रिहाई है। अगे तेरा चेहरा वेख्या नहीं सी, अज वेख लिया, जिंदगी भर तेरी जुल्फ दा असीर हो गया। हुण क्यों आया, किवें आया? कलमा पढ़ाओ मैनू कर लो मुरीद जी। अल्लाह सच्चे दी मन्ना, सच्ची तौहीद जी। तुसी ओ सच्चे रसूल, दिलों हो गई तईद जी। कसम खुदा दी नहीं गुंजाइश इनकार दी। कलमा पढ़िया मुसलमान हो गया, लियाओ रोटी। फिर रूटीन च 7 रोटियां आई। कलमा पढ़न तो बाद एक ही खाधी सू, वो बोलते नहीं, वो भाभी बनया थे, एक ही खाधी सू, बोलते नहीं। अल्लाह रसूल किथे 7 किथे, एक फरमाया मुशरक 7 अंदरां च खांदा है ते मुआहिद एक च खांदा है। सुभान अल्लाह। असी भी आने लैट पूरी हो जाएगी, शिरक बंद कर दिओ। हुण ते वैसे ही रब ने बंद कराया पानी भेज के। किन्ने दरबार ने जेडे बंद होए ने, मुजावर पिटन दे ने की बन गया, रातों रात पक्की ते गड़ा पै गया। बोलो भी की होया। ते मैं भी अपने दोस्तां नूं मशवरा देंगा, आ बाजारां च इन्ने पैसे लाण नालों ना आ मिर्चां ते उरल परल पैसे लांदे हो, ये सारे पैसे सिलाब वालियां नूं भेज दिओ। क़यामत नूं तुहानूं अगर गुनाह होएगा तो मेरे खाते ही ले दे आइए। कोई गल दी समझ आउण डई जे कोई ना। आ जेड़े फजूल याद च पैसे लांदे हो, पहाड़ियां बनाण ते उरा परा ढोल खड़काण ते, ये सारे पैसे सिलाब वालियां नूं भेजो। इंशाअल्लाह अल्लाह दुगना तिगना अजर देगा। सुमामा गया मक्के, मक्केों आया यमामा, एक कनक सप्लाई करता ही मक्के वाले ने। इन्हें आन के कनक दे बैन ला दिता, मक्के च कैद साली पै गई। सरदार अबू सुफियान अजे मुसलमान नहीं होए, इन्हां दी सरदारी क्यादत के अंदर 12-13 चौधरी इकट्ठे हो गया है। सुमामा कनक बंद कर छड़ी। सुमामा दा नस दो इथों, कनक मिलेगी तो मुहम्मद दियां जुतियां चो मिलेगी, परमन मदीने लैके आओ, कनक फेर देगा। हुण जी सरदार अबू सुफियान फरमान लगे, कहन लगे इत्थे मदीने ना जाया जे, पता जे उन्होंने तुहां मक्के किवें मक्क्यों किवें कढिया, ते जे उत्थे जाके उन्हें ना कर छड़ी, तुहाडे पल्ले कुछ नहीं लैना। इत्थे बह के ना चिट्ठी लियो, चिट्ठी ते कनक मिल गई, बा बेहतर ना मिली ते कोई इज्जत दे 4 कख ते रह जाणगे। हुण सारे सरदार इकट्ठे हो के लगे ने चिट्ठी लिखण भाई आईया, ते बाबा शमशान भी परां किते नाल ही बैठा सी। दाद के तेरे भुखे देंदे दुहाइयां ने, सखत तकलीफां बुढ़ियां बाला ने पाइयां ने। तेरियां भैणां चाचियां फुफियां ते ताइयां ने, रोवन तमाम भुख वल वल के मार दी।
जोक हबीब वाली सीने नू ठार दी। चिट्ठी पढ़ के सुनाई गई, नबी अलैहिस्सलाम दी दाढ़ी तर हो गई, सहाबा ने असी भी रो रहे हैं। इहदा ना जे सिला रहमी, मक्के वालियां ने केड़ा दुख है जेड़ा मेरे नबी नू नहीं दिता। इस वास्ते तू भी सिला रहमियां करया कर। तेरा भरा मंदा वरतदा तू चंगा वरत, ये मंदा बोलदा तू चंगा बोलिया कर। अल्लाह अल्लाह सिला रहमी करेगा, अल्लाह तेरी उम्र भी लम्मी करन दे, तेरे रिज़्क़ च भी इजाफा करन दे। जग्गां दे पीर अब्दे हबीब अलैहिस्सलाम की फरमांदे ने, सुमामा हरम दे मुजावर पास काबे ते डेरे ने, भावे ने काफर पर ए दाद के मेरे ने। रब दे गुआंडी ढाडे भुख ने उलेरे ने, चंगी ए आदत नहीं हो बहुता गुस्सा नेक अबरार दी। जोक हबीब वाली सीने नू ठार दी। नबी अलैहिस्सलाम दी चिट्ठी आई, कनकां खुल गईयां। अल्लाह अकबर, अगे 10 मन जाती, अज 20 मन जाएगी, शायद अबरार दियां चिट्ठियां आ गई। ऐ मेरे नबी दा अखलाक, पैगंबर दा किरदार। अल्लाह ताला अमल दी तौफीक दे। वाखिर दावाना अनिल हम्दुलिल्लाह। सिर्फ 5 मिनट। अच्छा